میں اک خبر پڑھی، ویوز دی خاطر اک بیٹی نے اپنے باپ دا ولاگ بنا تا، وچارا مرن ڈیا۔ مرن ڈیا سی، دسو۔ ہچکیاں لے رہیا تے دو بیٹیاں سی۔ دو بیٹیاں ولاگ بنا رہیاں اوہدی۔ استاد جی، جان نکل رہی ہے تو اس طرح کر رہی ہے کہ یہ دیکھیں ہمارے بابا، یہ بابا ہمارے لیے دعا کرنا، یہ کرنا۔ بس۔ سچی؟ ہاں جی استاد جی، خبراں چ آیا باقاعدہ ایہہ۔ اللہ۔ ایتھے تک پہنچ گیا استاد جی۔ تے ایہدے ابو جی دی ہلکی جیہی اکھ لگی، ہلکا ڈیلا پولا ہویا تے وی ہالے سون ڈئے سی۔ ہاں جی، سون ڈئے سی، ہالے گنودگی سی، اوہناں نے موبائل پھڑ لیا، اوئے، میں اوہ نہیں ہیگا پتر۔ استاد جی، میں وی۔ استاد جی، اوہ جیہڑا اوہ پینڈو جیہی کڑی دی شادی ہوئی سی جیہڑی، آہو۔ اوہدا وی انگریز مر گیا، اوہ بندہ سیگا۔ انگریز ہوئی سی۔ اوہ بندے کہندے کہ کی کہندی تڑفدا رہیا، واٹر واٹر کردا رہیا تے مر گیا۔ ہاں جی۔ اوہنوں پتا ہی نہیں۔ اوہنوں نہیں پتا پانی۔ مر گیا۔ واٹر واٹر کردا رہیا۔ اچھا، اوہنوں پلایا نہیں، اوہدے اتے بالٹی روڑھدے رہے۔ نونی، بڑا تیرا پرسنٹ دے نشان ورگا منہ۔ کیہدے؟ پرسنٹ۔ پرسنٹ دا۔ نونی، 1 انچ دا کھوہ ہوندا بس۔ ایہہ دیکھ لے، ایہہ بچہ دیکھ لے۔ اوہدے چ بالٹی سٹی ہوندی۔ ایہہ بچہ دیکھ لے، ہیش ٹیگ ورگا منہ بچے دا۔ ہیش ٹیگ ورگا۔ راتیں استاد جی سنجو بابا the phone آ گیا واٹس ایپ تے۔ تیرے؟ ہاں جی۔ نہ کریا کر۔ یار، ایہہ نا آہ موبائل دیکھ لو، آہ چیک کر لو۔ اوہ کہندے نیں ایہہ ماسٹر مائنڈ آ، بڑا وڈا پلانر آ۔ نہیں۔ پوری فیملی دے نا نام ایہنے ہیروآں دے نام توں سیو کیتے ہوئے، اندر باہر کل لاؤن ڈیا۔ اوہ جوڑی کھولی، جوڑی آئی ہوئی باہر۔ دیکھ لو استاد جی۔ اوہ کڈا لما بے فوکس، میں کہیا کل لاؤندا، میں تاں آپ ہی کل تے چلا گیا۔ اوہدا نام ہن ایہنے دھرمندر سیو کیتا وا، بڑا لمبا جیہا وا۔ ایداں ہی وارث دا پتا کی سیو کیتا ہے؟ کی؟ انوپ کمار۔ انوپ کمار؟ ہاں جی۔ اوہ کبڈر آ جنہاں نوں توں گولی جولی کھولی۔ کیہڑے کبڈر؟ آہ بھرا تیرا۔ ہاں جی۔ اوہ کیسا اوہدا اوہ چھوٹا کہ وڈا؟ چھوٹا استاد جی۔ اوہ چھوٹے دیاں تے لتاں ہی ویکھ لا، لا۔ کیسے مارے دیکھیا؟ کبڈر آ استاد جی اوہ۔ اوئے، اوہ کتے لفنڈر آ۔ اوہ جاپھی آ بہت اچھا استاد جی۔ لے جاپھی۔ ہاں جی۔ استاد جی جنا اوہ اچا وا۔ او یار، اوہدیاں لتاں تے ویکھ، اینج تھلے۔ دیکھیا، تکبر والا بندہ۔ بوتل پین والے پیپ چ لتاں واڑیاں۔ کیپٹن دا سگرٹ موٹا بہت اوہناں نالوں۔ آ، صحیح گل آ۔ اوہ باہر پھردا دیکھیا کڈا ماڑا لگن ڈیا، میں جتی مارن لگا سی، میں کہیا بھبو نکل آیا پتا نہیں۔ لگدا نہیں، لگدا نہیں اک دا بندہ بنیا وا، ہیں؟ نہیں، نہیں، اوہ جینوئن واقعی گل آ، اوہدیاں لتاں، تردا پھردا تے ویکھ، لے کہندا کبڈر آ۔ کبڈر آ استاد جی، جاپھی بڑا کمال دا، ہتھ بانہہ پھڑدا اوہ۔ میرے نال کھلونا اوہنوں۔ جو تیرا دل کرے، ساہ پان جاندا۔ او یار، جاپھی کی ہوندا وا؟ او یار، اوہدے چ ہے ہی کچھ نہیں، اوہنوں ساہ چڑھنا ہی نہیں۔ اوہ دیکھ تے سہی، اوہنوں کتھوں ساہ چڑھنا؟ نہ اوہنے تھکنا، نہ کوئی گل، نہ اوہدے چ ہے ہی کوئی نہیں، ماس بوٹی کوئی نہیں۔ اتوں پینٹ، بندہ پچھے، اک تے لوکاں نوں ایہہ نہیں سمجھ لگدی بئی اپنے جسم دے حساب نال کر لو ڈریسنگ، بئی تیریاں لتاں جو ذرا ماڑیاں نیں، توں پینٹ تھوڑی کھلی پا لا۔ نہیں، اوہ ویکھ اگوں۔ Full fitting. یار، سیریسلی۔ پینٹ پونٹ تے نہروں پار ہویا پیا ویکھ۔ دانش اور ندیم ارشد نہیں سی، اوہ تاں نیزہ نال جوان سی۔ آہ، صحیح گل آ۔ اوہ سینٹر توں چیر واہیا، اج رادھے پاگل ہویا۔ سینٹر چیر۔ رادھے کون؟ رادھے پاگل۔ رادھے موہن۔ تیرے نام والا۔